گرامی قدر حضرات، حضرت علی اکبر نے کربلا دے میدان اچ کھلو کے پڑھے آئے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر۔ جدو علی اکبر اذان پڑھی ہے کائنات حیران ہو گئی ہے، واہ حسین دا پتر تیرے جگرے نو سلام ہوئے۔ علی پاک دے شہزادے جدو کربلا دے میدان اذان پڑھی ہے خیمے وچ واپس آئے نے، فرما دے نے بابا میں ایک منظر بڑا عجیب تکیا ہے، ایک پردے دار خاتون جڑی کربلا دے میدان نو صاف پئی کر دیئے، کربلا دے میدان نو صاف پئی کر دیئے۔ میں پوچھیا تو کون؟ بابا جواب نہیں دیتا، میں عیبت تو پوچھ نہیں سکیا۔ حسین دیاں اکھاں میں آنسو آئے، فرمایا پتر او میری ماں زہرا ہے جڑی کربلا دے میدان نو صاف پئی کر دیئے، میرا پتر گرے تے انہوں کوئی کنکر نہ لگ جاوے۔ عزیزان گرامی قدر حضرات، میرے نبی حسین دی دھی سکینہ کدی بابے دے منے ستی تے حسین نو پتا آج آخری رات ہے، آج آخری رات قرآن دیاں لوریاں دے کہ حسین جڑی دھی نو پڑھیا آیا، آخری رات اپنے سینے نڑلا کہ سیدہ سکینہ نو حسین فرما دے ہن سو جا بچڑا، آخری راتی اپنے عبید سینے تے سو جا۔ پتہ نہیں کتنی اوکھی رات گزاری ہو سی دی نبی دے پترہ جنہ دیاں اکھاں میں آنسو نے، اللہ تو آڑیاں اکھاں سلامت رکھے، انشاءاللہ کوئی اور غم نہ آوے۔ لمحہ کرانتے بڑا لمحہ ہوئے گا، میں مختصر کر کے سمجھانا۔ سارے شہید ہوندے رہے، سارے جاندے رہے، کوئی روڑ دی گل نہیں، اسی نہیں روندے مرد نے، مرد جنگیں جاندے لڑائی ہوندی ہے، مرد قتل بھی ہوندے شہید بھی ہوندے، روندے اس گل تو چھیاں مہینیاں دا حسین دا پتر علی اصغر کوئی قصور کوئی جرم نہیں، 3 دن دا پیاسا ہے، 3 دن دا پیاسا ہے میرے حسین دا پتر۔ عزیزان گرامی قدر حضرات، سیدہ شہربانو فرما دیاں نے آقا توڑے کڑو کوئی شے آج تک نہیں منگی، جدو دی توڑے نکاح چاہیاں کوئی شے نہیں منگی، آج ایک شے منگنیاں 6 مہینیاں دا میرا پتر پیاسا ہے، پیاس نل تڑپ دا پیائے، ایک گھوٹ پانی لیا دیو۔ حسین فرما دینے اسی دین والے ہو، اسی منگن والے نہیں، میں تو نہیں منگیندہ، میں دعا کرنا اللہ کدی کسے خوددار نو محتاج نہ کرے۔ عزیزان گرامی قدر حضرات، میرے امام علی مقام نے مڑ بھی پتر نو اٹھائے لیا کہ کوفیاں دے سامنے کر کے فرما دینے میں پانی نہیں منگنا، ویکھو تے صحیح نا شمران دے جدو حسین پتر تو پردہ ہٹائے انج لگ گئے جو میں قرآن تو غلاف ہٹ جاندہ ہے۔ 6 مہینیاں دا حسین دا پتر علی اصغر سامنے جدو کیتا نا تے شمران دے ہرملا تیر چلا، حسین دے پتر بھی جیوندہ نہیں جان دینا۔ عزیزان گرامی قدر حضرات، حسین فرمانے نے پتر علی اصغر ذرا منہ کھول کے نانے دی امت نو وکھانا تینو کتنی پیاس لگی ہوئی۔ جدو علی اصغر دا منہ سامنے کیتا ہے، ہرمل نے تیر چلایا ہے،
جملہ سمجھیا جے میرے وال توجہ کر کے سمجھیا جے حسین بازو تے پتر اٹھائے جدو تیر لگائے علی اصغر دی ہچکی نکلی ہے اکھا کھلیاں نے بابے والویک دینے اللہ اکبر کبیرہ کتابہ وچ نہیں لکھیا پر میرا وجدان ہے حسین نے پتر ویک کیا کیا ہو سی بابا چنگا پانی پیوایا آئی الحمدللہ رب والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء وخاتم المعصومین وعلى آلہ الطیبین وأصحابہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودة في القربى صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھو الصلاة والسلام جامعہ مسجد یا رسول اللہ سیوڑ نزد جھال اللہ تعالیٰ تمام اہلیان نو اس داجر عظیم عطا فرمائے بالخصوص عامر شہزاد حسنین سجدین بھائی عبد الرحمن بھائی ارشد بھائی اور اللہ بخش ریحان بھائی ساڑھے بڑے پیار رہے نے تے سان بڑے پیارے نے اللہ انہاں سلامت رکھے بھائی جڑے بھی نبی دے پتران نال پیار کرن سانو چنگے لگ دے میرے مین چنگے نہیں لگ دے نبی نو بھی چنگے لگ دے جڑے نبی دے پتران نال پیار کرن و نبی نو چنگے لگ دے تو عزیزان گرامی قدر حضرات امام علی مقام دی بارگاہ دے اندر میرے بابا جان نے کچھ شعر لکھے میں وہی پڑھ کے پھر تقریر دا شروع کرنا چاہنا پڑھیے صلاۃ والسلام علیکہ یہ محبوب اپنے دل میں بسایا حسین ہے میرے دل و دماغ پہ چھایا حسین ہے اور عزت میری تلاش
تلاش میں رہتی ہے حسن، جب سے میری زبان پہ آیا حسین ہے۔ میں اگے بندیاں نا میری عمر ہے 20 سال، کنی 20 سالاں دا میں ہن ہو گیا، 21 سال ہے میرا ہن پیر 21 سال چڑھیا 20 دا ہو گیا، تے میری عمر دے بندے اجے بچیاں چ گنیندے نے وڈیاں چاہندے نہیں، تے میں جتنے بھی جاواں بندے میرے نال پیار بھی کردے نے، بندے میں جاندے بھی نے، عزت اللہ دیتی ہے اور بندے ساڈے نال بڑا پیار کردے ہیں۔ تو میں مڑ بیٹھ کے اندازہ لائی رکھیا ہے میں ایڈا بندہ کوئی نہیں تے ایڈا اوتاں کیویں ہو گیا، او دا مڑ تھانوں نتیجہ پہ دسنا بھئی وہ اس وجہ تو ہوا ہے کہ عزت میری تلاش میں رہتی ہے حسن، میں عزت دے پیچھے نہیں بھجیا، عزت میرے پیچھے لگی ہے، وجہ اکو ہے دنیا عزت پیچھے لگ کے نبی دے پتر چھڑے نے، میں دنیا چھڑ کے نبی دے پتران دیاں جتیاں چاہیاں نے، اللہ عزت نو حکم دیتا ہے جتیاں چاہ کے انہاں دے پیچھے ہو جا، تائیں میں آنا عزت میری تلاش میں رہتی ہے حسن، جب سے میری زبان پہ آیا حسین ہے، مل کے آنکھوں محبوب اپنے دل میں بسایا، ہاں سارے آنکھوں محبوب اپنے دل میں۔ عزیزاں نے گرامی قدر حضرات بندیاں دے دلیں پتہ نہیں کی وسیا ہوئے، بندیاں دے دلیں وچ مال وسدا ہے، بندیاں دے دلیں دے وچ پیسہ وسدا ہے، بندیاں دے دلیں وچ گڈیاں کاراں تے کوٹھیاں وسدیاں نے، پر اسی انیاں محبوب اپنے دل میں بسایا حسین ہے، میرے دل و دماغ پہ چھایا، اور فکر یزید مجھ سے اب دور ہی رہی کہ میرے دل و دماغ پہ چھایا، اور میرے بابا فرما دینے رحمت خدا کی ہو حسن، میری ماں کی قبر پر بچپن سے جس نے مجھ کو سکھایا حسین ہے، بچپن سے جس نے مجھ کو سکھایا، مل کے آنکھوں محبوب اپنے دل میں، شرمایا نہ کرو دب کے علی دے پتران دا ذکر کیتا کرو، میں اکثر سگیاں نوالوں میرے کول کوئی مشین نہیں جدے نال ڈی این اے کر کے دساں بندہ حلال دا ہے یا کوئی نہ، میں علی دے پتران دا نام لینا وا، خون بول کے دستے نے حلال دیاں کہ حرام دیاں، دب کے پڑھیا کرو تے حلالی ہون دا اعلان کیتا کرو، محبوب اپنے دل، ہاں محبوب اپنے دل میں ہے، میرے دل و دماغ پہ چھایا، چنگیاں ماہواں نے جڑیاں اپنے پتران نبی دے پتران دا پیار سکھان دیاں نے، حضور فرما دے جڑے ماں باپ اپنے پتران میرے پتران دا پیار سکھایا، میں قیامت والے دن ڈھونڈ کے شفاعت کراں گا، آئی میں تنانا نشانی کروایا کر، محبوب اپنے دل میں بسایا حسین ہے، میرے دل و دماغ پہ
اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا تو بعد آقا دو جہاں سیاہ الا مکان باعث کونو مکان تاجدار مدینہ سرور قلب و سینہ حضرت محمد آپ دی بارگاہ ناز دے اندر درود دا ہدیہ نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد دعا ہے میرا اللہ سانو سارے انو نبی دی اہل بیت دی محبت نصیب فرمائے میں تا بندیاں ناندہ رہنا وہ بندے بختاں والے نے جنہاں دے منہ اتے نبی دی آل دا ذکر رہندا ہے اور اے آج کل دے ایام بالخصوص بڑھ چڑھ کے دبا کے ذکر کیتا کرو تھوڑے گلے خراب ہون بول بول کے تے پڑھ پڑھ کے تے بندے تو اڈے تو پوچھن کی ہو جائی تے آکھیا کر میں نبی دے پتراں دا نہ لیندا رہا ہوں سمجھ آ رہی یزید سارے ٹل لا کے ڈکدا رہا ہے بھائی حسین نو ڈکنا ہے پر اللہ کہے یزید تو ڈک لا پر میں حسین نو قیامت تک تو بعد بھی سلامت رکھ چھڑے ہے تائیں اسیاں نیاں قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد سمجھ آ رہی ویکھو جڑے تسی بیٹھے ہو سارے کیڈے سونے ہو تسی جڑے نبی دے پتراں دے ذکر ہے چاہے بیٹھے واللہ العظیم میں تھوڑے تو بندہ چنگا لگ دے ہی کوئی نہیں ایتھے میراسی پڑے نا کسے دے پیو دی پیڑی تو ان میراسی چنگا لگ دا ہے تے میں ہارو سنی چنگا لگ دا ہے جڑا میرے بابے دا نام لوے میں نے پیار ہوندا ہے میں رشت عشق ہوندا ہے انہاں بندیاں تے جڑے ساڈے وڈیاں دا ذکر سن کے خوش ہون تے انہاں دا دکھ سن کے رو پاؤ بندے میں چنگے لگ دیں اور ہر شانوں چنگے لگ دیں عزیزانے گرامی قدر حضرات او نے جنہاں نو بھا کے میرا نبی آندہ رہا ہے حسین تو نہ رومی تو رویں تے میں محمد دا دل ٹکڑے ہو جاتا ہے عزیزانے گرامی قدر حضرات حضور سرکار مسجد نبوی تشریف فرمان توجہ ہے میری گلتے کہ کوئی نہ جاگ دیو کوئی نہ اچھا آپ بڑے پیار والے بندے ہو توجہ میرے حضور سرکار کریم کائنات مسجد نبوی بیٹھے نے ایک صحابی آئے یا رسول اللہ میں شکار کیتا ہے ایک ہرنی دا بچہ میں نو لبیا میں پکڑیا ہے یا رسول اللہ تو اڈی واسطے تحفہ لے کے آیا وہ چھوٹا سارا بچہ سی حضور نے بچہ لیا تے کول امام حسن پہ کھیڑ دے سن تے حضور فرمایا پتر حسن ہے دے آ حضرت حسن آ گیا فرمایا پتر ہے لے جا ہرنی دا بچی تے اندے نال کھیڑدا رہو ہن آپ ہرنی دا بچہ لے کے گھر آئے گھر آ کے تے اودے نال کھیڑنا شروع کیتا نا تے امام حسین پروں نکلے اجرے انہاں ویکھیا وا حسن کول تاں ہرنی ہے تے یہ کھیڑدا پیا تے تھانوں پتہ ہے بچیاں نوں مڑ کھڈاونا اپنا اپنا چنگا لگدا ہوندا ہے سمجھ آ رہی یار بھی اپنا اپنا ہی چنگا لگدا انہاں آکھیا بھئی یہ تو کدوں لیا ہے بھائی جان نے کدوں لیا جے انہاں آکھیا مینوں تے نانے دیتا ہے آپ نے فرمایا کوئی مسئلہ نہیں آپ لگے گئے تے جا کے گل نہیں کیتی حضور کول بیٹھ کے تے منہ پراں کر لیا میں صدقے جاواں حسین تیریاں اداواں تو کول گئے تے جا کے منہ پراں کر لیا حضور نوں پھر پتہ لگ گیا حضور انج پھڑ کے نا تے فرمایا پتر کی ہویا ہے فرمایا ہونا کی ہے انہاں نوں کھڈاونا دے چھڑیا ہے تے سانوں یاد بھی نہ رکھیا میں صدقے جاواں بھئی نانا اونوں ورنی دے چھڑی ہے اور سرکار نے ادھو پھڑیا تے این اتے چھوٹے سارے سار جولی اج پایا تے انہاں نا منہ ایتھے رکھ لیا اتے موڈیاں دے تے منہ تھلے کر کے پچھلے پاسے کر کے آندے نانا موڑا سن سن بڑا پیارا ہے اون دے چھڑی ہے تے میں کوئی نہ دیتی سرکار فرمایا پتر او اکو ہرنی آئی ہرنی اکو آئی مڑ حسن کھیڑدا پیا تے میں اون دے چھڑیا ہے راضی ہو انج نہ کر انہاں ایدے میرے ال منہ کر اور لب جاسن دیاں ایدے آ انہاں کہیا نہیں نانا جی حسن نو ورنی دتی ہے تے ہن حسین راضی تا ہوندا ہے مینوں بھی ایک اور چاہیے مینوں بھی ایک اور چاہیے حضور فرمایا پتر او آئی ایک وہ جنگل وچ گیا وہ شکار کرن گیا تے ورنی ہائی ایک ہن دوجی میں تین کدوں لیا کے دیواں انہاں کہیا نانا جی مڑ نہیں نہ دوجی اوندی تے مڑا سا بلانا تھانوں عزیزانے گرامی قدر حضرات پھر بچے تو پتہ ہے جلے مڑ گل نہ منیوے تو روڑ لگ تو ایویں ہی ہے نا عزیزانے گرامی قدر حضرات امام علی مقام تھوڑے سارے جدو رون دے موڈ چوئے صحابہ سونیا دروازے اتے ایک ہرنی کھلوتی ہوئی ہے ناڑو دیکھ چھوٹا سارا بچہ ہے حضور
فرمایا ہرنی نو اگے لے آؤ. جدو اگے آئی زبان آل نال عرض کر دیے سونیا مینو حکم ہویا ہے ایک میرا بچہ اگے تہاڈا صحابی پکڑ کے لے گیا. سونیا مینو حکم ہویا ہے اپنا دوجا بچہ بھی لے کے نبی دی بارگاہ وچ حاضر ہو جا. حسین دا آنسو گرن تو پیڑا کھیڈن واسطے اپنا بچہ پیش کر دے وی. آئے آئے سونیا ایک تاک ہی بابا صحابی لے گئے سن تے میں تا کوئی نہ پتا تے میں حکم ہویا ہے بہرنی جڑا دوجہ ہی نا بچہ وہ لے کے بج کے جا تے حسین دی آنکھ چتھر ڈگن تو پیڑا اتھے لے جائے. یا رسول اللہ میرا بچہ دودھ پیندہ پیاسی میں اپنے بچے نو ناڑ لے کے سونیا حاضر ہو گئیاں. میرے تے بختان دی گلے میرے پتر تیرے پتران دے کھیڈن واسطے پیدا ہو گئے. واہ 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 میں کیویں دساں تے نبی دے پتران دا مقام کیے. اللہ آندہ ہے انہاں دی ہتھر ڈگن تو پہنا اتھے پڑھن نہیں جا دوجا بچہ دے گیا. تو پھر سرکار حسن نو جلے ہرنی دا بچہ لبا نا بڑی مزے دی گل ہے. یا گئے تو جا کے بھائی نو جا کے فرمان دینے تین کی لگا تو کل ہی لے لینا ہے چاہے کرسی بھی کھڑونا لے آتا ہے. تو گل دی سمجھ آئیے کہ نہیں بھائی جڑا ناز تیر نکھریاں نال گل مناوے انہوں حسین دے جڑا نانے دے موڑیاں تے چڑھ کے سوار ہوئے انہوں حسین دے. ہائے ہائے جنی واسطے نبی سجدہ لمن کرے ان حسین آنے. میرے حضور ارشاد فرما دیں جے میرے پتران نال پیار کیتا جے میرے پتران نال پیار کیتا تے انہاں دی خدمت کیتی انہاں نال پیار کیتا جن نے جوگا ہویا انہاں نال پیار کیتی اس قیامت تڑے دے کھڑیتا بھی پیا ہویا نا میں ڈھونڈ کے جنت وچ لے کے جائے. وہ گل دی ونڈ آئی ہے کہ نہیں کیا منظر ہوئے گا قیامت والے دن حضور بندہ ڈھونڈ دے پینے فرشتے آکھن گے سونیا کی ڈھونڈ دیو حضور فرمان گے میں اپنے پتر دا عاشق ڈھونڈ دا پیا. آئے آئے میں اپنے پتر دا میں آنا عشق کرو حسین نال تاکہ قیامت دے مدینے والا تو ہن ڈھونڈے ساری دنیا مدینے والے نو ڈھونڈے تے مدینے والا تو ہن ڈھونڈے سواد آؤ سی کہ نہ ہو سی. واہ سنیاں تو ہڈے تو قربان جاؤں. اور میں آنا بس سنیاں دسن دی لوڑ کوئی نہیں. ایڈا سارا شاہ ہوئے تو سنی پیر چمن تو ہتھاں چمنا تائیں کھلوندے نے چم چم میں گڈی تے جائی دینا سی کئی بار کئی جگہ تے ایسے منن والے پیار والے گڈی لگ جاندی جی تو ٹائر لگ جائے تھاں چمدے رہندے ایتھوں نبی دے پتر لگ گئے. میں صدقے جاواں انہاں تو یہ تو 1400 سال بعد سن کے نہ کر دین جنہاں سامنے ویکھیا اسی او کیویں پیار کر دے ہون گے. عزیزاں نے گرامی قدر حضرات میرے نبی دے پتروں نے جڑے نبی دے موڑیاں تے سوار ہون تے نبی اپنی سجدے نو لمبا کر دے جان لمبا کر دے جان لمبا کر دے جان. سونیا محبوبہ سجدہ لمبا کیوں کیتا جے فرمایا میری پشت حسین سوار آیا نہ میں نو گوارا آیا نہ اللہ نو گوارا سی حسین نو اتاریا جاوے. اپنی مرضی نال حسین لگے حسین. عزیزاں نے گرامی قدر حضرات میرے حضور اے امام علی مقام دا مقام ہے مرتبہ ہے سمجھو اور سنو یاد کر لو تے پکا لو تے عشق کیتا کرتے صبح سون لگیاں راتی جاگن لگیاں جلے اٹھیں بویں اللہ حسین حسین کیتا کر حسین حسین کیتا کر آکھیا کر یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے. سمجھ آ رہی کہ نہیں آ رہی. عزیزاں نے گرامی قدر حضرات اپنے دل وچ نبی دے پتراں نو وسالوی کربلا جنو لوگ آدھے سنے بلاواں دی تھائیں نبی دے پتر قدم رکھیا ہے رب کربلا مولا بنا چھڑیا ہے. یہ وہ تیرے دل لے چاہ جاؤ کہ اللہ تیرے دل نو بھی مولا کر چھڑے اللہ تے افضل کر چھڑے. میری گل غور نال سنی توجہ نال سمجھی طرح میں گل سنا کے سمجھانا چاہنا تین. حضور دے صحابی آپ فرمان دینے اساں حضور سرکار کو سنیا وہ حضور دے پتران نال پیار کیتا میرے پتران نال
توجہ میری گل تے سنیا ہے، توجہ بڑی پیار نہ سنی تساں گل، بڑی چس دی گل ہے۔ آپ فرماندے حضور دے صحابی کے ساتھ حضور سنیا کہ میرے پترا نال آپ فرماندے مڑ سارے مرید امیر تے نہیں ہوتے، سارے مرید امیر کوئی غریب مرید بھی ہوندے، کوئی جڑے امیر ہون وہ چوچا کھوا لیندے، بکرا کھوا لیندے، کوئی ماڑے مرید بھی تو وچے ہی ہوندے جڑے چوچے تے پڑھ سکدے، کوئی جڑے لاکھ تے پڑھ سکدے، ماڑے مزدورے مرید بھی، پر انہاں دے دل وچ بھی پیار تھا۔ آپ فرماندے میرے دل وچ بھی پیار آ، پر میں ایڈا امیر نہ، مڑ میں ایک دے آکھیا اج دیہاڑی کرنی ہے تے جو بچیا نا وہ مدینے والے دے پتراں دی بارگاہ وچ پیش کرنی۔ فرماندے میں باغ دیہاڑی کیتی، مزدوری کیتی، کو پیسے ہے سانو میں اتھوں کٹھے کیتے لے تے میں نا پہلا تو میں سوچیا وہ پیسے، مڑ میں آکھیا اننے ساریاں دی کی اوقات کتھے او ایڈے پیر تے کتھے میریاں میں چاند سکیاں میں اتھے کدے دینیاں۔ آپ فرماندے نے مڑ میں نہ گیا بازار تے میں نے کسے دسیا بھئی حسین پاک نو حلوہ بڑا پسند ہے، کھجوراں دا عرب بندا۔ آپ فرماندے میں کچھ روٹی لئی، تھوڑا سارا گھیو لیا بازاروں تے کھجوراں لئیاں تے انہاں دا مکس کر کے نا حلوہ بنا کے میں پا کے لے کے آیا نا تے مسجد نبوی وچ امام علی مقام کھیڑ دے پے ہے۔ عزیزاں نے گرامی قدر حضرات آپ فرماندے میں آیا شہزادیاں نو گود دے وچ بٹھایا، پتہ ہے بچے پھر کھیڑ دے ایک تھان تے کھلوندے۔ آپ فرماندے میں انگلی اتے حلوہ رکھ کے، انگلی اتے حلوہ رکھ کے تے میں انج کردا تے اپنی مرضی نالو جلے انہاں دا موڈ بنیا او کھا لیندے ہے۔ آپ فرماندے میں ادو نالو وند آیا تے ادو کھانا حلوہ تھوڑا تھوڑا کھواندا سی۔ آپ فرماندے ساری دیہاڑ دا میں تھکیا ہویا سا، کم کر کر کے مزدوری کر کے جسم تھکیا ہویا سی، میں جدوں کھانا انہاں نو کھواندا پیا آیا۔ اے نبی دے پتران دے بارگاہ جو خدمت کیتی ہوئی ضائع ہوندی۔ آپ فرماندے جدوں میں کھواندا پیا یکدم میری نظر دروازے تے پئی ودعا دے مکھڑے والا کھلو کے مسکراندا پیا سی، میرا سارا تھکیڑا ہی لے گیا۔ آپ فرماندے نے میں مڑ بندیاں نو دسدا آیا جے نبی راضی کرنا ہے نا تو مڑ انہاں نال پیار کیتا کر، جے نبی راضی کرنا ہے تو مڑ انہاں نال پیار کیتا کرو۔ عزیزاں نے گرامی قدر حضرات اکثر میں بندیاں نو آندا رہنا لوگو تانوں پتہ کوئی نہیں نبی دے پتران دی شان کیے، اے او نے جنہاں دے کپڑے جنت وچوں لاوندے نے، جنہاں دے کپڑے جنت وچوں سیب کے انہاں نو حسین آ، جنہاں دے کپڑے جنت وچوں انہاں نو حسین آندے۔ حضرت بلال فرماتے میں حضور نو آکھیا سنیا میں اجازت دیو جے کوئی کام نہ ہوئے، حضور فرمایا ٹھیک ہے اجازت ہے۔ آپ فرماتے ہیں میں گیا، حضرت بلال دوڑ دے واپس ہے۔ حضور فرمایا بلال کی ہوئی تے کدے گیا ہے؟ یا رسول اللہ میں ویلا ہو کے گیا ہوں بھی زہرہ دی چکی چلا ہوں، سونا میں گیا پردے چ زہرہ نہ عبادت پیاں کر دیا تے چکی آپ پہ پی چل دیئے، سونیا حسن حسین دا جھولا آپ پہ پہ جھولا، سونیا میں پریشان ہو گیا وجہ کی حضور فرمایا پریشان نہ ہو، زہرہ عبادت بھی کر دیئے، حسن تے حسین دا جھولا نوری پہ جھولا دے دے۔ تو گل دی وانڈ آئی ہے کہ نہیں آئی؟ تائیں میں آنا جس کا جھولا فرشتے جھولاتے رہے، لوریاں دے کہ نوری سلاتے رہے، اس حسین ابن حیدر پہ لا دب کے پڑھو مصطفیٰ جانے۔ عزیزاں گرامی قدر حضرات توجہ ہے میری گالتے کہ کوئی پہنچے ہو کوئی نہ جاگ دے ہو؟ عزیزاں گرامی قدر حضرات ایتھے انہیں ایک گل سمجھا جے، ایک گل کرنا دے پھر اگلی گل۔ حضرت حسین کھیڑ دے پہن، حضرت توجہ ہے گالتے کہ کوئی اور جاگ دے ربیہ گل۔ حضرت حسین کھیل دے پہ اور حضرت عبداللہ بن عمر بھی بچے سن سارے کھیل دے پہ تے کھیل دیا ہویا نا کو گل ہوئی تے حضرت حسین فرمایا بے جا ساڑھے نوکر دیا پترا
بہ جا ساڈے نوکر دیا پترا بہ جا. انہوں نے بڑی گل تے تھوڑا کوڑ لگی. ابا میرا خلیفہ مور میرے ابے دی چل دی. میرا ابا عمر جندے تو ساری دنیا ڈر دی ہے. یہ آندے تو ساڈے نوکر دا پتر. گھر لگے گئے بچے بھجدے گھر گئے. ابا جی ہاں پتر. ابا جی یہ حکومت کنہ دی خلیفہ کون ہے؟ پترا سی. اے بابا سکہ کنہ دا چلدا ہے؟ حکم کنہ دا چلدا ہے؟ ساڈا چلدا ہے. تے بابا حسین آندے نے تو ساڈے نوکر دا پتر. ہر شے ساڈی ہے تے حسین آندے نے تو ساڈے نوکر دا پتر ہے. آپ فرمایا پترا پاکی انجی آکھیا ہی نے. انہوں نے کہا جی پاکی انجی آکھیا ہی نے. آپ نے فرمایا مڑ اگر ٹو تے کاغذ تے قلم پھڑ لویں. ابا جی لڑائی کرن جانا ہے کاغذ قلم کی کرنا ہے. اور فرمایا تو کاغذ قلم تا پھڑ. کاغذ قلم پھڑیا لے کے اتھے بندیاں پتہ نہیں کیڑے کاغذ قلم یاد نے سن تا آڑا کاغذ قلم ہو دئی. آپ ناڑ آئے ایتھے ہن ویکھی کوئی عام بچہ ہوئے نا تو ڈر جاندا ہے. وہ گل ہوئی ہوئے تو اگو آندا ہے جلے انج بن جائے تو کیتی بھی ہوئے تو آندا ہے نہیں چاچو میں کوئی نہیں کی. میں مارے نہ بڑا ہے ڈر جاندا ہے بندہ. لیکن علی دا پتر ہے ڈرن والا خون ہی نہیں. اور میں نہ 1400 سال بعد اسی کسے تو نہیں ڈر دیتے او کی میں ڈر گئے اوڑے نے. اسی بھی جانے ہیں بجے ماں دا دودھ پیتا ہے اور پیڑے لگ گیا. جیڑا وڈا کوئی شانا ہوئے جن کو باڑا ہوئے میں بڑی شہیں آسی جی لگے جاندے ہونے ہیں جائے دودھ پیتا ہے اماں دا اور پیڑ دے ویچ آ جاندے. یہ تو 1400 سال بعد ساڑھے خونے چے دسو جیڑا ڈریکٹ علی دا پتر آؤ بھلا کسے تو ڈر سکتا آیا. جھلے ہو گئے. ہم کو ڈرا سکے یہ زمانے میں دم نہیں. ہم سے زمانہ ہے زمانے سے ہم نہیں. اجے ماما وہ پتر جمنے نے جنہ سن ڈرا لینا. اجے وہ کوئی نہیں جمے. اجے پتہ نہیں اگو جمن یا نہ جمن. اجے تائیں ماں وہ کوئی نہیں جمے ہویا جڑا ساڈی آنکھ چک پا لوے. گل دی بندے آندے نے کھجوراں لے لیا تو نہیں کر لیا تو نہ کر لیا. اور میں آکھیا 1400 سال بعد دی اسی شاہ نہیں کسے تو ڈر دے او بلا کیویں ڈر گئے ہونے. گل دی وانڈ آئی ہے کوئی نہ یار. میرے بارے بندے آندے نے بھی یہ شاہ ڈاڈا ہے تے گلاں ڈاڈیاں کردا ہے. میں نہ میں ڈاڈیاں انہاں واسطے کرنا جڑے ساڈے نال کو ہوں کرن جڑے پیار کرن انہاں واسطے تا اسی انجاں جویں گلاب دے پھل تے جڑے نخرا کرن تے جڑے اگو ساڈے نال تھوڑا کو پٹھے سیدھے ہون انہاں واسطے اسی موڑے انجیاں جویں 303 دی گولی ہے کہ نہیں آئی. ہاں پورا سینے دے وچ وج جاندے. جڑے پیار کرن والے نے وہ آ کے سینے لگن دوجیاں دی ایسی دتا ایسی سمجھ آئیے کہ نہیں آئی. توجہ میری گل تے رکھنا ہے. آپ کھڑے سن تے حضرت عمر آئے انہاں آ کے آکھیا وہ تساں آکھیا جی اسی تواڈے نوکر ہاں. تے آپ نے فرمایا ہاں آکھیا. کوئی اور ہوندا تے ڈردا علی دا پتر کیویں ڈردا. فرمایا آکھیا. حضرت عمر تو قربان جاواں کاغذ قلم اگے کر کے فرما دے نہیں تھلے کھنو دیندے باسی تواڈے نوکر سنیا ایتھے لکھ نو دیندے باسی تواڈے. آپ نے کاغذ قلم پھڑیا تے لکھ دیتا بھئی عمر ساڈا نوکر ہے. تھلے لکھ سیتا آج حسین. وہ تے لکھیا عمر ساڈا تھلے لکھیا آج حسین. حسین دی طرف ہوئے حکم ہے عمر ساڈا نوکر ہے. گھر گئے نا پتر جڑا وہ تو گیا لڑائی ہوئے. میں پوچھنا نہ جا کے وہ کیوں آکھی وہ گل الٹ ہو گئی. واپس آئے نا تے آ کے ابے را نام میں ابا جی مڑ لڑو تاکے کوئی نہ لکھوانے دی کیڑی لوڑ آئی. لڑو تاکے کوئی نہ اس گلے دا ایڈا پاک کرانے دی کیڑی لوڑ آئی. عزیزاں گرامی قدر حضرات صدقے جاواں عمر ابن خطاب دے جواب تو فرمایا پترا جدو تیرا ابا عمر ابن خطاب مر جائے میرے کفن دے وچ حسین دا لکھیا ہویا حکم رکھ چھوڑی. جدو فرشتے پوچھن گے اٹھ عمر حساب دے میں آکھاں گا میں حساب نہیں دینا میں حسین دا نوکر ہاں. تائیں میں بندیاں نہ پوچھئے کہ کیا حسین ہے میرا بات. اب کیا کیا کرو میرا بادشاہ حسین ہے میرا بادشاہ.
دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، دشت بلا کو عرش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا۔ واہ حسین تو نے مرنے کو جینا بنا دیا، نہ پوچھئے کہ کیا حسین ہے میرا باپ، وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین، وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین، آلہ ہے وہ بھی کہ جس نے کھویا نہیں حسین، کہہ دو ہوا سے کہ اب خاموش رہے، طیبہ سے لے کے کربلا تک سویا نہیں حسین میرا باد میرا باد شاہ است حسین بادشاہ است حسین دین حسین دین دی پناہ حسین ساری دنیا دا چین نبی نبی دا چین حسین، نہ پوچھئے کہ کیا حسین ہے میرا باپ، میں انا دو جگ اندر لجپالی دی تصویر دا نام حسین، جے کفر دا سینہ چاک کیتا اس تیر دا نام حسین، در اصل اسلام دی دنیا وچ تشہیر دا نام حسین، میں کیوں نہ وارث فخر کراں میرے پیر دا نام حسین، تائیں نہ میرا بادشاہ حسین ہے میرا بادشاہ۔ عزیزان گرامی قدر حضرات و احباب من، میں دنیا نو دس ہی نہیں سکتا حسین دا مقام کی، بھئی نبی آندہ ہے الحسین منی و انا من الحسین، میں حسین چوہاں تے حسین انہیں دوں میں کی میں تین سمجھاما بے دیون وانڈ کی حسین تا نبی چو سمجھ آندہ ہے، اے نبی حسین چو نہیں سمجھ آئے، تائیں تا مڑانا نہ پوچھئے کہ کیا حسین ہے، اے نہ پوچھو، اے گال پوچھنے آئی عزیزان گرامی قدر حضرات، نبی دے پتر نبی نو بڑے پیارے، میرے نبی پاک دے نواسے جنہاں نو حضور پاڑیا تے جنہاں نو گڑتی آمینہ دے لال دیتی ہے، گڑتی کہیں دیتی ہے، گڑتی دے کے تے حضور نے حسین دا نا رکھیا، تے نا رکھ کے نا تے میرے حضور نے پتر دا گلا چونا اور حسن دا متھا چوم دے، منہ چوم دے سن اور حسین دا گلا چوم دے سن، تو پوچھا گیا یا رسول اللہ انج کیوں کر دے ہو؟ تے آپ فرمان دے نے کہ میرے اس پتر نو زہر دیتا جائے گا، اس پتر دا گلا کٹیا جائے گا، میں تاں چوم، اور میرے حضور سرکار روندے سن، میرے بابا دا شعر ہے، آپ فرمان دیں کبھی جینا حسن کبھی مرنا ثواب ہے، آنکھوں کو آب اشک سے دھونا ثواب ہے، یہ اعلان کر گئیں میرے مصطفیٰ کی آنکھیں، اے حسین تیرے غم میں رونا ثواب ہے۔ نبی دے پتران دا دکھ سنو تے رو پویا کرو۔ عزیزان گرامی قدر حضرات، نبی دے پتر کربلا دے وچ چھوڑ کے سارا جدو امام علی مقام نو خط ملیا نا کہ یا تے بیعت کرو
یا حسین دا سر قلم کر دیو یا بیعت لو حسین تو نبی دے اولاد نال محبت کرن والے ہو حسین نے آکھیا بیعت کرنی اساں یزید دی بیعت نہیں کرنی سر کٹ جائے گا پر بیعت کرنی سر داد نہ داد دست در دست یزید حقا کے بنائے لا الہ است حسین حسین فرمایا سر جائے گا پر بیعت ہونی بیعت نہیں ہوئے گی بیعت نہیں کرنی انہوں نے کیا بیعت کرنی پونی ہے آپ اٹھ کے آئے گھر آ کے تے اپنیاں بہناں نو فرمایا تیار ہو جاؤ جڑا نانے نال وعدہ کیتا ہا لگدا ہے پورا کرن دا ٹائم آ گیا عزیزاں گرامی قدر حضرات جڑے حسین نو لوریاں دے کے عزیزاں گرامی قدر حضرات زہرا پاک بیٹھ گئیاں سن حضور نے دسیا میرے پتر شہید ہون گے تے زہرا پاک پوچھیا بابا میں نہیں ہونا بابا حسین نو ساڈے ہوندیاں نبی پاک فرمایا تو بھی کو نہیں ہونا تے اساں بھی عزیزاں گرامی قدر حضرات نبی پاک فرمایا نہ تو ہو سے تے نہ میں ہو ساں تے نہ ہو سی شیر خدا دا کلی زینب روسی ویکھ کے حال بھرادا عزیزاں گرامی قدر حضرات امام علی مقام مدینیوں نکلے میں اپنے دلوں نو وسا لو اپنے دلوں دے وچ غم حسین لے آؤ اور رو کے غم حسین منایا کرو تاکہ زہرا راضی ہوڑ بھی میرے پتران دے دکھے چرون دن جے تیرے دل وچ حسین وس گیا نا تو میں جی میں اگے گل کیتی ایک کربلا وچ حسین گیا ہے تے کربلا نو کربلا مولا بنا چھڑیا جے تیرے دل وچ آیا تے دل بھی وسا دے تائیں اسیاں نے کربل نو وسا چھڑیا کربل دے امیران نے کربل نو وسا چھڑیا کربل دے امیران نے دینہ نے دا بچا چھڑیا زینب دے امیران نے عزیزان گرامی قدر حضرات تیاری کر کے نبی دے پتر نکلے لگے امام علی مقام گھر آئے تیاری دا حکم دیتا ہے سارے تیار ہو جاؤ جدو سارے تیار ہو گئے امام علی مقام کربلا دے سفر واسطے نکلے نے اتھے ایک جملہ نوٹ کرو پھر میں تھانو دکھ سنانا تھوڑا سارا شامہ دا زیادہ میں بیان ہی نہیں کر سکتا عزیزان گرامی قدر حضرات آپ اتھو نکلیں آپ کچھ مقام اگے آئے اب کعبہ شریف گئے حرم سارے حج دا احرام بن رہے سن تے حسین کعبہ چھڑ کے نانے دا دین بچان ٹرے ہیں آپ اگے آئے ایک شاعر ملے آتے انہیں آکھیا تو اڈے بھرا دا سر کوفے دی بازار اچ میں کٹیا ہویا ویکھیا صدقے جاواں حسین دے جواب تو فرمایا ایک کٹیا یا ویکھی جھکیا یا تا نو ویکھیا واہ حسین فرمایا کٹیا یا ویکھی جھکیا یا تا نو ویکھیا فرمایا نہیں سونیا جھکیا یا نہیں ویکھیا تے فرمایا جے کٹیا ہویا ہے تے مڑ ساڈا ہے حسین نہیں کدی بھی ڈر کے نہیں جیندہ حسین سر جھکا کے نہیں سر کٹا کے جیڑ دا نام ہے ازی سر کٹا کے جیڑ دے آدیاں سر جھکا کے جیڑ دے آدی عزیزان گرامی قدر حضرات سادات دا ایک قافلہ نکل دیا ایک قافلہ جدو کربلا دے میدان چایا نا عزیزان گرامی قدر حضرات وطن تو دور پردیس جدو شامہ نے ڈیرے لائے جدو سادات نے خیمے لائے 3 محرم 4 محرم 5 محرم 6 محرم جدو 7 محرم الحرام آئی یزیدیاں آکھیا انہاں دا پانی بند کر کتے پانی پی سکدے گھوڑے پانی پی سکدے جانور پانی پی سکدے پر نبی دے پتر پانی پی سکدے کوثر دے وارث پانی پی سکدے
عزیزان گرامی قدر حضرات میں کیڑا کیڑا دکھ بیان کراں عزیزان گرامی قدر حضرات سادات نے خیمے ہوئے راتی اذان پڑھ کے تھے کہ جملہ یاد رکھی میرا پتہ نہیں میں ہونا ہے ایسا جینا ہے مرنا ہے چھڑے جین مرن نال کوئی فرق نہیں پاؤندا لیکن میں گل سمجھتے یاد کر اور اپنے دلائیں تے اپنے پتران حسین دا غم سناویں امام علی مقام نے راتی بیلیاں کٹھیاں کیتا تے خیمے وچ بھا کے نا تے آپ نے فرمایا جنہ جانا ہے ٹر جاؤ جنہ جانا ہے ٹر جاؤ انہ دی لڑائی میرے نالے تہاڈے نال لڑائی کوئی بندہ اٹھیا نہیں تے حسین فرما دے اکبر چراغ بجھاویں نہ متے کوئی اکھاں دے شرم تو نہ پیا جاندا ہووے عزیزان گرامی قدر حضرات چراغ بجھایا ہے نا تے انج لگ گیا جویں کچھ بندے اٹھے نے کوئی ہلن دی آواز آئی ہے حسین فرما دے چراغ جلاؤ شاید جنہ جانا آؤ ٹر گئے جدو چراغ جلایا ہے نا تے جڑے دور بیٹھے ہے نا وہ نیڑے ہو گئے جڑے دور بیٹھے ہو نیڑے ہو کے تے حبیب ابن مظاہر کھڑے ہو کے فرما دے سونے میں اس زندگی نو کی کراں جن دے وچ علی دا پتر نہ ہوئے عزیزان گرامی قدر حضرات اللہ شاءاللہ بیلی دیوے تے حسین دے بیلیاں ورگے دیوے زندگی دے وچ کدی کدی ڈیوا بجھا کے تے چیک کر لویا کرو بھئی ران والے کیڑے نہیں تے جان والے کیڑے سوکھے ویڑے سارے ہی نال ہوندے نے پتہ ادوں لگدا ہے جدوں ویڑا اوکھا ہوئے تے سجن کنڈ دے نال کھڑے ہو جائے عزیزان گرامی قدر حضرات امام علی مقام فرمایا ٹھیک ہے ہن سارے چلے جاؤ تشریف رکھو توجہ ہے میری گالتے کہ کوئی نہ میرے حال توجہ رکھنا اور کوشش کرنا کربلا پڑ جاؤ حسین دے نبی تے علی دے پتران دے غم میں جے ایک اثرو بھی ڈیک گیا تو تیرے گناہاں دے دھوپن دا وسیلہ بن گیا عزیزان گرامی قدر حضرات کربلا دے میدان لگا ہوئے میرے حسین فرمایا ہے علی اکبر اذان پڑھو عزیزان گرامی قدر حضرات حضرت علی اکبر نے کربلا دے میدان کھلو کے پڑھے آئے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر جدو علی اکبر اذان پڑھیے کائنات حیران ہو گئی ہے واہ حسین دا پتر تیرے جگرے نو سلام ہوئے علی پاک دے شہزادے جدو کربلا دے میدان اذان پڑھیے خیمے وچ واپس آئے نے فرما دے نے بابا میں ایک منظر بڑا عجیب تکیا ہے ایک پردے دار خاتون جڑی کربلا دے میدان نو صاف پئی کر دیئے کربلا دے میدان نو صاف پئی کر دیئے میں پوچھیا تو کون بابا جواب نہیں دیتا میں عیبت تو پوچھ نہیں سکیا حسین دیاں اکھاں میں آنسو آئے نے فرمایا پتر او میری ماں زہرا ہے جڑی کربلا دے میدان نو صاف پئی کر دیئے میرا پتر گرے تے انہوں کوئی کنکر نہ لگ جاوے عزیزان گرامی قدر حضرات میرے نبی حسین دی دھی سکینہ کدی بابے دے منے ستی حسین نو پتا آج آخری رات ہے آج آخری رات ہے قرآن دیاں لوریاں دے کہ حسین جڑی دینو پڑھیا آیا آخری رات اپنے سینے نڑلا کہ سیدہ سکینہ نو حسین فرما دے ہن سو جا بچڑا آخری رات ہی اپنے عبید سینے تے سو جا پتہ نہیں کتنی اوکھی رات گزاری ہو سیدھی نبی دے پترہ جنہ دیاں اکھاں میں چانسو نے اللہ تو آڑیاں اکھاں سلامت رکھے انشاءاللہ کوئی اور غم نہ آوے لمحہ کرانتے بڑا لمحہ ہوئے گا میں مختصر کر کے سمجھانا سارے شہید ہوندے رہے سارے جہاں دے رہے کوئی روڑ دی گل نہیں اسی نہیں روندے مرد نے مرد جنگیں جاندے لڑائی ہوندی ہے مرد قتل بھی ہوندے شہید بھی ہوندے روندے اس گل تو آن چھیام ہی نیاں دا
حسین دا پتر علی اصغر کوئی قصور کوئی جرم نہیں 3 دن دا پیاسا ہے 3 دن دا پیاسا ہے میرے حسین دا پتر عزیزہ نے گرامی قدر حضرات سیدہ شہربانو فرما دیاں نے آقا توڑے کڑو کوئی شے آج تک نہیں منگی جدو دی توڑے نکاح چاہیاں کوئی شے نہیں منگی آج ایک شے منگنی 6 مہینے آندہ میرا پتر پیاسا ہے پیاس نل تڑپ دا پیائے ایک گھٹ پانی لیا دیو حسین فرما دینے اسی دین والے اسی منگن والے نہیں میں تو نہیں منگینا میں دعا کرنا اللہ کدی کسے خوددار محتاج نہ کرے عزیزان گرامی قدر حضرات میرے امام علی مقام نے مڑ بھی پتر نو اٹھائے لے آکے کوفیاں دے سامنے کر کے فرما دینے میں پانی نہیں منگنا ویکھو تے صحیح نا شمران دے جدو حسین پتر تو پردہ ہٹائے انج لگ گئے جو میں قرآن تو غلاف ہٹ جاندہ ہے 6 مہینیاں دا حسین دا پتر علی اصغر سامنے جدو کیتا نا تے شمران دے ہرملہ تیر چلا حسین دے پتر بھی جیوندہ نہیں جان دینا عزیزہ نے گرامی قدر حضرات حسین فرما دینے پتر علی اصغر ذرا منہ کھول کے نانے دی امت نو دکھانا تینوں کتنی پیاس لگی ہوئی جدو علی اصغر دا منہ سامنے کیتا ہے ہرمل نے تیر چلایا ہے جملہ سمجھے آجے میرے والتوجہ کر کے سمجھے آجے حسین بازو تے پتر اٹھائے جدو تیر لگائے علی اصغر دی ہچکی نکلی اکھا کھلیانے بابے والویکھ دینے اللہ اکبر کبیرہ کتابہ میں نہیں لکھیا پر میرا وجدان ہے حسین نے پتر ویکھ کیا کیا ہو سی بابا چنگا پانی پیوایا آئی اللہ روناڑے واللہ تو ہڑیاں کھا سلامت رکھی فرما دن بابا چنگا پانی پیوایا آئی حسین پتر حلمو کر کے فرما دینے جا پترا حوض کوثر تے نانا پانی لے کے کھڑا ہوئی تو چل تیرا بابا بھی تیرے پیچھے ہی آوے گا عزیزہ نے گرامی قدر حضرات کسے دی قبر حسین نہیں بنائی کسے دی قبر حسین اکو شہید جدی قبر حسین بنائی ہے حسین ریت ہٹائیے پتر علی اصغر نو تتی ریت وچ رکھیا کتاباں چاہندہ ایک کافلے والا گزرا ایک بندہ آیا انہیں آکھیا میں حسین نو ملنا ہے جدو حسین دفنا رہا سن علی اصغر نو تو ایک بندے آیا انہیں آکھیا میں حسین نو ملنا ہے عزیزہ نے گرامی قدر حضرات ملے تو امام نو فرما دن میں نو پتا کوئی نہیں کون ہائی میں مدینے دے بازار وچو گزردہ پیا آیا ایک بچی میں نو رو کے پوچھے کدے جا رہے میں دسیا میں کوفے وال جا رہا میں نو آدھیے اے گڈڑی نہیں جائی کوئی حسین ملی انہوں آکھی تیری دیت نو سلام دیئے شاوان دے غم میں جو رون آڑے واللہ تھن دنیا دے غم نہ دے رون نہ آوے تصور ضرور کریں اپنی اولاد
حسین جدو دی گل سنی فوراً گڈڑی کھولی ایک خط تے لکھیا ہوا ہے السلام علیکہ یا حسین بابا سلام ہوئی بابا سکینہ ہون حسبی تے ہونی ہے بابا ہون علی اصغر وڈا ہو گیا ہو سی ہون گلاں تے کردہ ہو سی بابا میں ایک سوٹ گھلے آئے میرے علی اصغر نو پوا دی قاصدان دے مینوں پتہ نہیں وہ کھون پر مدینے دیاں گلیاں وچ بے کیا دیئے کدے آسرے تے چھاڑ گئے بابا ایتھے خوڑ میرا غم خار بابا روندی روانگی اصغر نو یاد کر کے کرسی کون میرے نا پیار بابا حسین دید لیاندے ہوئے کپڑے علی اصغر دے اتے رکھ کے فرما دینے دی اوکھے ویڑے خط گھلی جواب کربلا تو بعد عشرچ دیواگا تیرے کپڑے علی اصغر دے حوالے گلہ عشرڑ دیاڑے سن لوئی عزیزان گرامی قدر حضرات حسین پتر دے منہ تے مٹی پائیے نازک نکے سارے بچے دا کتنا کو سخت جسم اس دو ریت گرم پائیے پتر دے منہ تے حسین دیاں کھوچو آنسو آئے نے مدینے ال کر کے فرما دینے نانا ان راضی ہو جائیں میں بچایا کچھ بھی نہیں سارا کچھ دے چھڑے ہے نانا تیرا وعدہ پورا کر چھڑے آئے حسین پتر نو قربان کیتا ہے امام علی مقام نے پتر دے منہ تے مٹی پائیے مڑاپ کربلا دے میدان اچ نکلے آئے حسین نکلے امام علی مقام نے شہادت حاصل کیتی ہے جدو سار سجدے دے اندر رکھے آئے اللہ پوچھیا مانگ حسین اتنی جو قربانی دیتی کی منگنی جواب آیا مالکا کچھ بھی نہیں منگدا نانے دی امت دی خیر ہوئے جنہ تیر مارے انہاں دی بھی خیر ہوئے جنہ پتھر مارے انہاں دی بھی خیر ہوئے ساڑھا سب کچھ لٹ جائے نانے دا دین سلامت رہ جائے آئیں سیالیاں جس نے حق کربلا میں ادا کر دیا اس حسین ابن ہے لوگوں ساری دنیا بھول جاوے ہے نبی دے پتران دا غم نہ بھولے آجائے پتہ نہیں اسی اگلے سال یوں دے ہوئیے یا نہ ہوئے اسی ٹور بھی جائیے پچھو بھی نبی دے پتران دا غم ضرور منا دے رہے ہمارے بعد بھی قائم رہے گی یہ دنیا ہمارے ہونے نہ ہونے سے کچھ نہیں ہوتا سارے ہون نہ ہون لڑکی اسی تذر رہے ہیں مٹ جانا ہے نبی دے پتران دا ذکر ہمیشہ رہے تائیں سیانے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے اور حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں اور نیر پر عباس کا بازو کٹانا یاد ہے اے حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا
الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین یا ربی بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضی یا واسع الکرم۔ اے میرے مالک سارے بھائیاں سننا بیٹھنا اپنی بارگاہ وچ قبول فرما۔ میرے مالک جڑے جنہ دی اکھیں چانسو آئے انہوں نے دنیا دی وجہ تو آنسو نہ دیویں، غم حسین دے صدقہ سب دے غماں نوں دور فرما، سب دا آنا جانا بیٹھنا سننا اپنی بارگاہ وچ قبول فرما۔ جنہ محفل کروائی انتظام کیتا اہتمام کیتا میرے مالک سب نوں اجر عظیم عطا فرمائیں۔ میرے مالک سارے اندے حال تے رحم اور کرم فرمائیں۔ میرے مالک جنہ دے کوئی مشکلات نے دور فرما، کوئی خواہشات نے پوریاں فرما، ساری زندگی حضور دے پتران دا تابعدار رہن دی توفیق عطا فرمائیں۔ وَفَوِّضُوا أُمُورَنَا إِلَّا اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ صلی اللہ تعالی علی حبیبی خیر خلقی محمد وآلہ وسلم۔